دوستو جی، ایہہ میں ایہناں کول آیا ایتھے دیکھنے، دکان گزر رہیا سی تے میں اچانک ویکھیا تے میں کہیا یار، ایہناں نال تھوڑی گل بات وی کریے تے ایہناں نوں افادیت وی پچھیے، ایہناں دا فائدہ پچھیے، ایہناں فائدہ کی ہوندا اے، نقصان کی ہوندا اے۔ ایہہ کوئی دندی دُندی تے نئیں وڈھدے اگر میں وڈھ لاں، پکڑ لاں؟ نہیں جی، نہیں۔ ہیں؟ نہیں۔ اچھا، مینوں تے ڈر لگدا یار ایہدا۔ کوئی دندی نہیں وڈھدا۔ اوئے ہوئے، دندی نئیں وڈھدا۔ اچھا، اچھا، دندی نئیں وڈھدا۔ اوہ ہو ہو، صحیح، صحیح، صحیح۔ تے ایہہ جی ایہہ سانڈے دا تیل اے جی۔ ایہہ جیہڑا ایہہ پیا جی تہاڈے کول، ایہہ کڈھ رہے نیں خالص۔ تے ایتھے ایہناں نے اپنا ڈیرا لایا اے اور اس طرح کر کے ایہہ تیل جیہڑا نیں، کی کہندے اپنا، ایہناں دی ایہہ ہڈی کہندے ایہناں دی توڑ دیندے، تاں اس واسطے نا نسدے نئیں ایہہ والے، ٹھیک اے نا؟ ایسے طرح اے نا، ایہناں دی ہڈی توڑ دیندے او، ایہہ نس پچھوں توڑ دیندے جیہڑے شکاری پھڑدے نیں۔ اچھا، تے تسی کتھوں لے کے آندے او خیر نال؟ ایتھے دے جاندے نیں جی، کوئی 5 دے جاندا، کوئی 10 دے جاندا۔ اچھا۔ ایتھے دے جاندے نیں۔ ایتھے دے جاندے نیں؟ ہاں جی۔ اچھا، ایہدے تیل دے افادیت دے بارے چ کجھ دسو، کی ایہدا فائدہ تیل دا؟ ایہہ والا جیہڑا تیل اے، ایہہ تیل ایہدا کی فائدہ اے؟ ایہہ جوڑاں دے درد لئی، پٹھیاں دے درد لئی۔ اچھا۔ کمر چ درد ہووے، پٹھے کھچے جان۔ چنبل ہووے، دھدر ہووے، اچھا، اچھا۔ فالج ہووے، صحیح، صحیح۔ لکوا ہووے۔ اچھا، اچھا۔ تے صحیح۔ مالش دے فیر کم آندا۔ اچھا، مالش دے کم آندا۔ اچھا، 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 ماشاءاللہ، ماشاءاللہ۔ جنی مرضی پرانی چوٹ لگی ہووے۔ ہاں، ہاں، صحیح، صحیح۔ چوٹ دے اُتے کم آندا اے۔ تے کنا عرصہ ہو گیا تہانوں ویچ رہے او تسی ایہہ تیل وغیرہ ایتھے ایہہ والا؟ ایتھے کوئی 30، 35 سال ہو گئے۔ 30، 35 سال۔ تو اپنا ایتھے سرگودھے توں اپنا تعلق اے، کیہڑے جگہ توں؟ ہاں جی، سرگودھے توں۔ سرگودھے توں؟ اچھا، اچھا۔ تے کنے کو دی شیشی دیندے او، کی حساب کتاب اے؟ اگر کوئی بھائی آن لائن منگوانا چاہوے، تہاڈا نمبر اُتے دے دینے آں۔ ہاں۔ ایہہ ایہناں the number اے بھائی ہوراں دا جی۔ ایہہ ویکھو، ناں کی تہاڈا؟ اختر میرا ناں اے۔ ایہہ جی اختر ایہناں دا ناں جی، ایہہ ایہناں the number a 0300 800 پورا 4571، رابطہ نمبر ایہناں دا۔ تے ایتھے کمپنی باغ اے تے نال ای کر کے نا ایہہ بیٹھدے نیں بھائی، ایتھے ٹرسٹ پلازہ وی نال ای اے۔ تے ایتھے تسی ویکھ سکدے او ماشاءاللہ جی، ریڑھیاں وغیرہ وی ایتھے لگیاں نیں۔ ایہہ بہت ماشاءاللہ ایتھے سرسبز علاقہ اے اور ایہہ جی اپنا ایتھے ویچدے نیں ماشاءاللہ جی۔ میں ایہناں کولوں پچھیا کہ ایہدے سانڈے دے تیل دے بارے چ اور خالص چیز ملے گی جی۔ خالص ملے گی ایہناں کول جی۔ سامنے کڈھ کے دیواں۔ اچھا، ایہناں دے سامنے کڈھ کے دیواں گا۔ اور یہ دیکھ رہے ہیں جی آپ، یہ بنا کے ادھر خالص نکال کے دیتے ہیں۔ یہ دیکھیں پڑا ہوا ہے، کہہ رہے میں آپ کو نکال کے دیتا ہوں، دکھاتا ہوں اس طرح کر کے جی۔ یہ خالص تیل ہے نکالا ہوا۔ کتنا دیر ہو گیا نکالا، عرصہ ہو ٹائم؟ صبح نکالا ہے۔ یہ صبح نکالا ہے۔ وہ کہہ رہے ہیں کہ میں نے یہ صبح نکالا ہے یہ والا۔ اور ابھی ماشاءاللہ، اور آپ نے یہ کیا گولیاں وغیرہ جو رکھی ہیں، کس کام کی؟ یہ کس چیز کی ہے یہ؟ گولیاں اور چیز ہے۔ اچھا، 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 ٹھیک ہے، ٹھیک ہے، صحیح۔ اچھا، ٹھیک، ٹھیک۔ یہ سانڈے اتنے سائز میں آتے ہیں کہ اس سے بڑے بھی آتے ہیں؟ بڑے بھی آتے ہیں جی، چھوٹے بھی آتے ہیں۔ اچھا، صحیح، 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 صحیح۔ اچھا، تہاڈا نام محمد اختر صاحب اے، ایہناں the number اے جی، ایہہ یاد رکھنا، جنہوں ایہہ جو کجھ لکھیا اے نا جی، کاٹن آئل، اس دے فوائد لکھیا اے، المعروف اینڈ سانڈے کا تیل، ٹھیک ہے جی۔ جس کسی بھائی کو ضرورت ہو تو وہ بھائی اس نمبر پر رابطہ کر سکتا ہے، ٹھیک ہے جی۔ آپ آئیں یہاں پر دیکھیں اور آپ کے سامنے خالص نکال کے دیں گے۔ سانڈا ادھر سے ہی پڑے ہوئے ہیں، یہ اس کو اٹھا کے لا کے ادھر جو ہے نا آپ کو دیں گے جی انشاءاللہ یہ والے، ٹھیک ہے جی۔ ان کے ساتھ پھر بھی رابطہ رہے گا، میں ان کے ساتھ نمبر بھی لیتا ہوں، اپنا نمبر بھی اس کو دے کے جاتا ہوں ان کو۔ تو جو ویورز ہمارے دیکھنے والے ہیں وہ لازمی جو ہے نا ان سے رابطہ کیجیے گا جی۔ ٹھیک ہے جی، اللہ حافظ جی۔ ٹھیک ہے جی، اللہ حافظ، السلام علیکم۔